حضرت علامہ مولانا قاری مرید حسین صاحب دامت برکاتہم العالیہ، جناب ڈاکٹر محمد ارشاد صاحب اور بانیان محفل، حلقہ یاران عشق و مستی اے اجدا پاکیزہ اور بابرکت اجتماع، سکھو برادران نے اپنے والد مرحوم دی روح نو ایصال ثواب دی خاطر اج دی محافل پاک دی نسبت وصال نال کیتی۔ دعائے ہے کہ اللہ کریم انہاں دے درجات نو بلند فرمائے اور کروٹ کروٹ جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے۔ خالق ارض و سماوات دی لا ریب اور لا عیب کتاب دے وچوں ایک آیا کریمہ دے حصہ تلاوت کیتے جس وچ رب نے فرمایا کل من علیہا فان، فرمایا میری قدرت دی نظر وچ ہر شے فنا ہے۔ غور فرمانا، قادر دی قدرت دی نظر وچ ہر شے فنا ہے، فانی ہے۔ وَيَبْقَى، اگر کوئی شے باقی ہے تو وہ میری ذات ہے۔ وہ دوسرے مقام تے فرمایا کل شیء ہالک الا وجہہ، فرمایا حافظ صاحب ہر شے نے ہلاک ہونا ہے لیکن میں قائم ہوں۔ اتنے فرمایا میں باقی ہوں، اتنے فرمایا کل شیء ہالک الا وجہہ۔ وجہ تو مراد اگر وہ ذات لئی جائے، وجہ تو مراد چہرہ بھی ہے۔ اللہ فرماتا ہر شے فنا ہے لیکن بقا مینوں ہے۔ ہن سوال پیدا ہوتا ہے کہ او دی ذات باقی ہے۔ مصطفیٰ کو پوچھیا کہ کملی والے ذرا تسی دسو تے صحیح تسی کون ہو؟ اے پیارے محبوب کریم علیہ الصلوۃ والسلام تسی دسو تسی کون ہو؟ حضور نے فرمایا کہ ہر شے فنا وچ، کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر شے نے موت دا ذائقہ چکھنا ہے۔ علماء بیٹھے نے، شریعت کا یہ مسئلہ ہے کہ اگر رمضان تے ہے نا، چند دن مہمان ہے، اگر سخت خامد ہے تے عورت نو پتہ ہے مینوں چھڑک دے گا، مارے گا، ہانڈی دے معاملے دے اندر شاید مرچ لون زیادہ ہوئے، شریعت نے ان حکم یہ کیتا ہے کہ تو ہانڈی پکا کے ذائقہ چکھ لے۔ شریعت نے حکم کیتا کہ تو ہانڈی پکا کے ذائقہ چکھ لے، فرمایا تیرے ذائقہ چکھن نال روزہ نہیں ٹوٹن لگا۔ تیرا ذائقہ چکھن دے نال روزہ نہیں ٹوٹن لگا۔ میں عرض کیتی یا اللہ تسی مار دے ہو؟ فرمایا کل نفس ذائقۃ الموت، میں بھی ہر ذی نفس نو موت دا ذائقہ چکھانا۔ ہن ثابت ہو گیا کہ اگر اس ذائقہ چکھن دے نال روزہ نہیں نہ ٹوٹدا، اس ذائقہ چکھن دے نال حیات بھی نہیں ٹوٹدی۔ ہن ذرا دیکھنا ہے کہ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا وصال کہو جیا ہے۔ وکھنا تے پے گا کہ کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دا وصال قرآن نے کہا انک میت وانہم میتون۔ محبوب تساں بھی اس دنیا تو جانا ہے اور لوگاں نے بھی اس دنیا تو جانا ہے۔ فرق جان وچ مینوں تانوں کوئی نہیں پتا، عامہ بندیاں نوں کوئی نہیں پتا جانا کیڑے ویلے، وقت کیڑے ویلے وے، لیکن میرے کریم آقا فرماندے نے میرے غلاموں بھلیکھے چ نہ رہنا، مینوں جان دا بھی پتا جے۔
ذرا غور کرنا، مینو جان دا بھی پتا جے تے آن دا بھی پتا جے. مثال دے طور تے آن واسطے میری سرکار نے فرمایا کنت نبی و آدم بین الروح والجسد. فرمایا آن تو پہلے مصطفیٰ نے فرمایا میں ادو بھی نبی ساں کہ جدو حضرت آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن. فرمایا میں اس وقت بھی نبی ساں جدو روح تے جسم دے درمیان آدم علیہ السلام نے. ایک بریک جی علامہ مرید حسین بلوچ صاحب بریک جی ایک بات ہے، ابدیت، بشریت، انسانیت اجے وجود بھی نہیں ہوتا. میرا مصطفیٰ ادو بھی پہلے دا ہے، میرا مصطفیٰ ادو بھی پہلے دا ہے. پتہ لگا اگر بشر دے لفظ دے اتے انسان کھڑا ہو جائے تو اللہ فرماندا ادو تے بشریت ہے ہی کوئی نہیں سی جدو میرا یار موجود سی. ادو تے بشریت ہے ہی کوئی نہیں سی، نہ عبدیت ہے نہ بشریت ہے نہ انسانیت ہے. حضور فرماندے نے کون تو نبی و آدم بین الماء والتین. فرمایا آدم مٹی تے پانی دے وچ جے گوئے جا رہے سن. فرمایا میں تے ادو دا بھی نبی ہاں. پھر میں پوچھیا کملی والے تینوں اپنے آن دا پتہ ہے؟ حضور فرمایا مینوں آن دا بھی پتہ ہے تے او دے کرم نال مینوں جان دا بھی پتہ ہے. او دی مہربانی نال اور دی کرم نوازی نال. تو ذرا ہن تھوڑا جا فرمایا محبوب انکا میتن، کاف دا خطاب محبوب نو ہے. اے میرے محبوب تو سمی دنیا تو جانا ہے. ہن ذرا دیکھنا سرل جی گل ہے مرنا، موت. بولو موت. عام بندے واسطے میری سرکار نے فرمایا موت مومن واسطے تحفہ ہے. عام بندے واسطے، عام مومن واسطے. میرے مصطفیٰ نے فرمایا عام مومن واسطے. اے تواڈے قریبی فروز والے روڈ دے اوتے چنگی ایک پنڈ ہے 2 سال ہوئے نے، وہ بزرگ فوت ہوئے نے. سیدھا سادہ جا بندہ سی، دیسی جا ہیں. تے سید صاحب نو بلا کے کہن لگا شاہ جی کدھرے جانا تے نہیں تساں؟ انہاں آکھیا بابا جی خیر جے. انہیں آکھیا کرما لیا آج دن کی آ؟ انہیں آکھیا جی جمعرات. انہیں آکھیا شاہ جی وڈے ویلے میں 10 بجے ٹر جانا جے تے جمعہ اپنا بھی نہ خراب کریو تے میرا بھی نہ خراب کریو. اے ہن دی گل جے، اے سال نہیں ہویا تے جے 15ویں صدی وچ مصطفیٰ دے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈی ٹھیٹھ زبان وچ کہندے نے موت، مرنا مرنا. اور آداب دی دنیا وچ کہندے نے انتقال کرنا. اور اس تو اتے ادب دی دنیا وچ کہندے نے وصال کرنا. جی اج دی کانفرنس دا عنوان ہے وصال محبوب. وصال کہندے نے وصل نو، وصل کہندے نے ملن نو، ملاپ نو. موت نو حضور نے فرمایا کہ موت کی ہے. حضور نے فرمایا موت ایک پل دا نام ہے. موت ایک پل دا نام ہے اور اس پل دے اتوں گزر کے یار یار نو مل جائے اے دا نام بس فلسفہ نہیں. موت دا فلسفہ اتنا ہی ہے. ہن ویکھنا موت دی کیفیات کس طرح دیاں نے. کافر کیویں مردا ہے، منافق کیویں مردا ہے، مشرک کیویں مردا ہے، بدعتی کیویں مردا ہے، بے ایمان کس طرح مردا ہے تے غلام رسول کس طرح مردا ہے. مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا غلام کیویں جاندا ہے، اللہ اور اللہ دے رسول دا تابع دار کیویں جاندا ہے. اور واللہ قرآن نے نقشہ بیان فرمایا ہودا. اللہ نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن
فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. فرمایا تواڈے وچوں مانا ویلا جڑا تواڈے وچوں نیک عمل کرے گا، جڑا چنگے عمل کرے گا، پاویں مرد ہووے پاویں عورت ہووے، شرط کیے مومن ہووے، شرط کیے وَهُوَ مُؤْمِنٌ، فرمایا مومن ہووے، مومن ہووے۔ میں پوچھیا یا اللہ مومن کون ہے؟ فرمایا مومن ہوندا ہی ہووے جڑا میرے سرکار دا تابعدار ہووے۔ فرمایا مومن ہوندا ہی ہووے جڑا سرکار دا غلام ہووے۔ فرمایا مومن ہووے جدی نوکری واسطے آسمان تو فرشتے بھی تھلے آ جانے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ حدیث سماعت فرماؤ، میری سرکار نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، ابو ذر جی آقا، فرمایا جا مولا علی پاک نو بلا کے لیا، مولا علی پاک نو بلا کے لیا۔ حضرت ابو ذر غفاری فرماندے نے میں مولا علی دے دروازے تے پہنچیا، آداب دی دنیا چ پیچھا ہٹ گیا دستک دے کے، کیونکہ گھر کوئی عام نہیں سی، گھر زارا دا سی، گھر سیدہ پاک دا سی، آپ صاحب عام کوئی گھر نہیں سی۔ آپ کہتے ہیں میں پیچھا ہٹ کے کھڑا ہو گیا، مولا علی پاک آئے، آپ نے دروازہ کھولیا، دروازہ کھول کے نا تے فطرتی جڑی نظر سی نا میری وہ سہنے علی چلی گئی، یعنی تکے نہ لی فطرتی نظر جڑی سی نا او سہنے مولا علی کرم اللہ وجہ الکریم وال چلی گئی۔ وینا کیا کہ ویڑے دے درمیان چکی ہے، چکی چل دی ہے پہ، چلانے لے دی سمجھ نہیں لگی کون چلاندہ پہ۔ مولا علی نو نبی کو لے کے چلا گیا تھی، آپ میں چپ کر گیا۔ سرکار فرماندے نے ابو ذر چنگا گیا علی نو لین، تو آپ ہی چپ کر گئے۔ عرض کیتی آقا میں چپ کی کرنا، میں تے حیرانی دے دریا چ ڈبا پیا ہوں، بے گھر بڑے ویکھے نہیں، پتہ نہیں کی ہو جیا گھر ہے۔ آپ نے فرمایا ہویا کی یا؟ عرض کیتی حضور اچانک ہی نظر اٹھی ہے سہنے علی آل تے علی دے گھر چکی چلن رہی سی۔ میرے مصطفیٰ نے مسکرا کے فرمایا او میری بیٹی فاطمہ دا جو گھر ہویا، فرمایا او میری بیٹی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا جو گھر ہویا، فرمایا اوتھے تے فرشتے بھی چکی پینا سعادت سمجھدے نے، ایک گل۔ اور دوسرا فرمایا قیامت تک یاد رکھی ابو ذر غفاری، جتھے میری اصل ہوئی، جتھے میری نسل ہوئی اوتھے فرشتے ٹردے رہن گے، زمین دا راؤنڈ کردے رہن گے، جتھے میری اصل نسل ویکھن گے فرشتے تھلے اتر جان گے، جا کے نوکری دین گے۔ فرمایا تریجی گل بھی سن لے، جتھے میری امت دا کامل مومن ہویا نا اوتھے بھی فرشتے تھلے اتر کے نوکری دیندے رہن گے۔ میرے پیرے باہو جدو کامل مومن وال گئے نا، آپ فرماندے لیں مال سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی منگنی مال اے شرما ولی عشقوں دل نو غیرت ہوئی خود جس منزل تے یارو عشق پچاوے ایمان نو خبر لا کوئی خوب میرا
سلامت رکھی میرا کامل باہو میں تے دیوا ایمانو دروئی وہو مؤمنو فلنحيينه حياة طيبة فرمایا شرط ہوئے مومن ہو کے مرنا تیرا کم ہے قبر وچ پاک حیاتی دینا میرا تسی دنیا تو جائیے کٹ پتہ ہے کدوں جانا ہے کیڑے ویلے جانا ہے ہن سنو حضور دا رنگ ڈاکٹر صاحب حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ حضور نے یمن دا قاضی بنا کے بھیجن لگے آپ نے فرمایا معاذ جی آقا فرمایا میں تینوں یمن دا قاضی بنان لگا واں کہ جدو ودیا کرن واسطے آئے سرکار نے اٹھنی دی نکیل پکڑی نکیل پکڑ کے معاذ نو اٹھنی تے بٹھایا حضرت معاذ حضور دے نوکر سن پڑھائے ہوئے سن طالب علم سن عرض کیتی آقا حسینہ دیا بادشاہ اج عشق دا استقبال کیویں کر رہے ہو حسینہ دیا تاجداراں اے ماجرا کیے اٹھنی تے بٹھایا جے اچا کیتا جے نالے آپ نکیل پھڑ دیو پہ میری سرکار فرمایا معاذ دھیان نال سن لے پہلی تے گل وے تو میری امت دا عالم ہے بھاویں میں ہی تینوں پڑھایا ہے پر میں اج تینوں اٹھنی تے بٹھا کے اچا کر کے دسن لگاواں نکیل میں محمد پیا پھڑنا واں تاکہ قیامت تک میری امت نو پتہ لگے علماء دا مقام محمد دی نظر وچ کی پہلی تے بات یہ ہے کہ میرے شاگرد ہو تسی میرے پڑھے ہوئے ہو اچھا کہ میں اس واسطے تہاڈی اج نکیل پھڑنا پیا کیونکہ معاذ میں تینوں ودیا کرن آیا کی آکھیا میں تینوں ویکھی ہن حضور نو کیویں پتہ اپنے جاندا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑو لفظ ودیا آیا میں بھی نبی دا شاگرد ساں فوراً میں عرض کیتی آقا اس لفظ ودیا دے اندر مینوں جدائی نظر آوندی ہے پئی مولوی غلام رسول صاحب نے او دا نقشہ بیان فرمایا مولوی صاحب فرماندے نے آ دردا ہن خالی خانے دخل مکانا محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا اے آدردہ ہن خالی خانے گھر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا صحابی رسول نے اٹھنی تو چھال ماری تھلے آ گئے حضور نے فرمایا معاذ جدو تو واپس آئیں گا مینوں زندہ نہیں پائیں گا تو میری قبر دی زیارت کر
کرے گا؟ اجے نبی نے وصال نہیں فرمایا، صحابی نو ودیا کر دیاں گل پہ کر دینے، جدو تو یمن چو واپس آنے تو مینو زندہ نہیں پانا، تو میری قبر دی زیارت کرے گا۔ اگو معاذ دی گل سنو، تھلے اتر کے نے سونیا میں نہیں جے جانا۔ ذرا دل رکھ کے میری گل سننا، سونیا میں نہیں جے جانا۔ حضور فرمایا کیوں نہیں جانا؟ آقا میرے کولو تواڈی جدائی، میرے کولو تواڈا ہجر، میرے کولو تواڈی سکھ، میرے کولو تواڈی صدر، میرے کولو تواڈا فراق سونیا برداشت نہیں ہونا، تے یا پھر محبوبہ وعدہ کر لے۔ حضور فرمایا کادا وعدہ؟ عرض کیتی آقا میں قبر تے آواں انجے ہی گلاں کریا جے جویں جیوندیاں کر دے سو، یا پھر میرے نال وعدہ کر لو انجے ہی گلاں کریا جے۔ میری سرکار فرمایا پلیکھے وچ نہ رہنا، من زارانی بعد وفاتی فکانما زارنی فی حیاتی۔ میری سرکار نے فرمایا میں تے پہلے ہی آکھ چھڑیا جڑا میرے فوت ہون تو بعد، جڑا میرے وصال تو بعد میری قبر دی آ کے زیارت کرے گا، وہ اے نہ سمجھے میں روزہ ویکھ کے چلیاں، اے نہ سمجھے میں سبز گنبد ویکھ کے چلیاں، اے نہ سمجھے میں صرف معاجہ شریف تو ہو کے چلیاں، اے نہ سمجھے میں حجرہ رسول ویکھ کے چلیاں۔ فرمایا او انجے ہی سمجھے جی میں حیاتی وچ محمد دی دید کر کے جا رہا ہوں۔ لیکن شرطے وے صحابی نہیں بنے گا۔ صحابی میری سرکار نے معاذ نو خبر دے دیتی میں ٹر جانے، میں تیرے آن تو پہلو، بولو بولو، تیرے آن تو پہلے میں ٹر جانے۔ جدو ایت نازل ہوئی الیوم اکملت لکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام مدینہ۔ جدو ایت نازل ہوئی اج دے دن دین کامل ہو گیا، اج دے دن نعمتاں کامل ہو گئیاں۔ حضرت ابو بکر اٹھے پراں کونے وچ لگ کے رون لگ پے۔ کسے پوچھیا حضور کمال والی گل ہے، پرایو کہ کیوں رون لگ پے ہو؟ فرمایا تانوں تے وچلی گل دا نہیں پتا، کیونکہ میں مزاج شناس نبوتاں، میں حضور دی رمز نو جاننا وا۔ میری سرکار نے فرمایا اج دے دن تواڈے تے دین تے نعمتاں تے اسلام اے مکمل کر دتا گیا ہے، لہذا حضرت ابو بکر پرایو کے بہ گئے۔ پوچھیا کی گل ہے چھم چھم روندے کیوں؟ آپ نے فرمایا گلشن دا مالی چلیا جے، گلشن دا مالی چلیا جے۔ اللہ اکبر۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے او دا نقشہ کیویں بیان فرمایا؟ آپ فرماندے نے سہ جوڑ سنگت دے ڈٹھے او پیاں او جنا باجو ایک پل نہیں سجوں دے، او شکلاں وی ٹر گئیاں، جنا باجو ایک پل نہیں سجوں دے، او شکلاں وی ٹر گئیاں۔ تیجی گل سنو، حضور ایک دن ممبر تے بیٹھے، فجر دی نماز پڑھی زور تک،
ممبر تے رہے، پھر زور پڑی اثر تک، اثر پڑی پھر مغرب تک، مغرب پڑی پھر عشاء تک۔ سرکار دے خطبے درنگ کی سی، صحابہ جی آقا فرمایا ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے، وہ چاہے ایتھے رہ لے چاہے اگلے گھر ٹر جائے۔ گل کی نہیں کی نبی نے اینی، ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے، نہ نہیں لیا۔ ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے، وہ چاہے ایتھے رہ لے تے چاہے اگلے گھر چلا جائے۔ ابو بکر پھر کونے چ لگ گئے، پوچھا صدیق تانوں کی ہو جاندا ہے؟ اسے کہا یار اجو پجی تے محبوب دسدا جے پیا، طریقے نال تے محبوب تانوں دسدا جے پیا کہ میرا دنیا تو جان دا وقت نزدیک آ گیا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام سفر دے مہین ٹوپی تھلے دھر دے کیڑے دھیانے لگے تو سفر دے مہینہ پاک دے اندر حضور دی طبیعت خراب ہوئی۔ جا کے گل سنو وصال محبوب، سرکار دی جدو طبیعت خراب ہوئی، او پکیزہ بیٹی سیدہ طیبہ آپ اپنے بابل دے کول بیٹھی ہیں۔ راوی کون ہے؟ حضرت عباس، حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم، آپ دی موجودگی حضور بیٹھے نے تے اما عائشہ صدیقہ بیٹھی ہوئی ہیں۔ پوچھا گیا کملی والے ہو تواڈی طبیعت خراب ہے، مصلے تے کون کھلوے؟ میری سرکار نے فرمایا میرے ابو بکر نو آکھو، میرے صدیق نو آکھو جا کے نماز پڑھائے۔ اگو عائشہ صدیقہ نے عرض کیتی حضور میرے ابے دا بڑا دل نرم ہے، جدو تواڈا مصلا خالی ویکھیا میرے ابے ابو بکر کلو برداشت نہیں ہونا۔ فرمایا میری پیاری عائشہ میں اج دی گل نہیں کردا، میں قیامت تک آن والے منظر نو ویکھنا وا پیا۔ میرا دل کردا صدیق نو مصلے تے کھلار کے دی امامت تے محمد ذرا مہر لا چھڑے، یہ دی امامت تے محمد صلی اللہ علیہ وسلم ذرا مہر لا چھڑے۔ حضرت عباس تے علی دوویں فرماندن ابو بکر کھڑے ہو گئے مصلے تے، سرکار نے فرمایا علی ذرا پردہ چکے نا، چیک چکے نا باری دی۔ آقا حکم فرمایا صدیق کھڑا ہو گیا، صدیق مصلے تے کھڑا ہو گیا۔ عرض کیتی آقا ہاں صدیق تے مصلے تے کھڑا ہو گیا۔ اور حدیث شریف پہ چاہتا ہے کہ حضور دیاں قدم مبارک مسجد نبوی دی اندر کسیڑ دے گئے نا، تے صدیق نے جدو محمد دے پیراں دی آہٹ سنی نا تے صدیق نے مصلے تو پچھاں ہٹنا شروع کر دیتا۔ عشق کہن لگا رام نال بوئے محبوب پہ پیچھے ہوندا تو مصلے تے کھلو کے کرنا کی ہے؟ ہاں تو سب مصلے تے کھلو کے کی کرنا ہے؟ جب پیچھا ہٹن لگے محبوب نے فرمایا ابو بکر ہوں اتھے ہی رہنا ہے، اگاں پیچھا نہیں ہونا۔ ایمانداری نے دسو صداقت تے نبوت گلاں کرے نماز تے نہیں ٹوٹی کسی دی؟ صداقت تے نبوت دی شان دیکھو۔ فرمایا اگر نماز دی حالت وچ تانوں نبی آواز مار لے نا تے میرے فرض چھڑ دیو، جا کے میرے یار دی گل سنو۔ مولا تے پھر نیتی ہے کتھوں؟ فرمایا جتھوں چھڈی جے، جتھوں چھڈی جے اتھوں آ کے نیت لو۔ اے کوئی عام مسلمان خشک تے نہیں، عام کو خشک مولوی تے نہیں، اے مصطفیٰ فرما رہے نے لوگو جتھے نبوت دا مقام ہے میں آواز مارا تیرا فرماندا میرے فرض چھڑ دیو، جا کے یار دی گل سنو۔ اور ہے بھی سنو، حضرت سعید بن معلہ رضی اللہ تعالی نماز پہ پڑھن، نبی کریم نے آواز دیتی، سعید نے نہیں سنیا، سنن دے باوجود دلیل آ گئی کہ میں نماز پہ پڑھنا، پڑھ کے فارغ ہو کے گئے۔ میری سرکار نے فرمایا سعید جے میں ہی نہ ہوندا
پھر نماز لب دی نہیں، اللہ نے فرمایا سنو یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم، اے ایماندارو اگر میرا محبوب تانوں نماز دی حالت وچ پکار دے تے کیڑی پڑھن دے ہو؟ جاؤ جا کے سنو میرے یار دی گل، جاؤ جا کے سنو میرے یار دی گل۔ پتہ چل گیا نبی بلاوے فرض چھڑ دیو، میں صدقے جاواں۔ کملی والے فرمایا جی اماں ابا بلاوے تے پھر نفل چھڑ دیو۔ فرمایا جی نبی سدے تے فرض چھڑ دیو تے جتوں چھڈی جو اتوں جا کے نیت لو، تہاڈی ٹوٹن نہیں لگی۔ میری سرکار نے ابو بکر نو فرمایا مصلی تے کھلوتا رہو، کتے کھلوتا رہو؟ مصلی تے کھلوتا رہو۔ چار یار نبی دے آلہ نہیں کوئی لاچارا ورگا، نہ اس دھرتی پیدا کیتا ان جان نثارا ورگا، آدم شان صدیق کی پوچھنے کلا یار ہزارہ ورگا۔ حضرت ابو بکر صدیق دی امامت تے مہر لائی، سرکار دی پھر زیادہ طبیعت خراب ہوئی۔ کول کون بیٹھیا ہوئی نے؟ سیدہ طیبہ، اچھی بولو اچھی بولو۔ سرکار دی طبیعت خراب ہوئی، کول کون بیٹھیا ہوئی نے؟ سیدہ طیبہ طاہرہ عابدہ حسنین دی ماں، محسنہ کائنات۔ بھائی جان ڈاکٹر اعظم صاحب بیٹھیاں نے سیدہ بابل دے کول، اتے اس دی کولو پوچھنا، اس بیٹی کولو پوچھ جڑی اپنے بابل کول بیٹھی ہوئی ہے۔ کنڈا کھڑک گیا، آپ نے فرمایا پتہ دے کر بننے کونے؟ خاص نے عرض کیتی حضور ایک رابی آیا ہے، کہندا تواڈے بابل دا میں پتہ لین آیا۔ سیدہ فرمایا جا بے عربیا اج ٹر جا، جاویں عربیا اج ٹر جا، کل آویں۔ ملک الموت حیران ہو گیا، کی کراں قانون تیرا بھی نہیں، عادت میری بھی نہیں، قانون تیرا بھی نہیں، عادت میری بھی نہیں، ہن کی کراں؟ فرمایا کھلوتا رہو، اے کوئی عام خاتون نہیں ہو، اے حسنین دی ماں وے، محمد دی دھی ہے، علی دی بیوی ہے، ایک ایک سجدے وچ رات گزار دیے، کھلوتا رہو، اے کوئی عام گھر نہیں ہے، محمد دا گھر ہے، اے کوئی عام گھر نہیں، اے محمد دا گھر ہے، تینوں کھڑا ہونا پینا ہے، ایتھے کھلو جا۔ بڑی مہیب قسم دی آواز دیتی، نبی کریم علیہ السلام نے آنکھ کھولی، آنکھ کھول کے ایک روایت چنجویں آندے انج کر کے مکان نو انج ہویا۔ ملک الموت نے بڑی مہیب قسم دی آواز دیتی، دروازے تے کھڑے ہو کہ حضور نے آنکھ کھولی، فرمایا بیٹی کون ہے؟ عرض کیتی ابا جی کوئی عربی آوندا ہے جڑا کہندا میں تواڈے بابل دا پتہ لین آیا۔ فرمایا بیٹی تینوں اس عربی دا پتہ نہیں؟ عرض کیتی ابا جی مینوں تے نہیں پتہ۔ فرمایا بیٹی اے او عربی آ جڑا ماواں کولوں جوان پتر لے جاوے، اے او عربی ہے جڑا پراواں کولوں پرا لے جاندا ہے، دوستاں کولوں دوست لے جانا ہے۔ بیٹی اے او رابیا
جنہیں اج محمد نو تیرے کولوں لے جانا ہے۔ مسلمانوں جڑے ویلے بیٹی نے سنیا ابے دے سینے لگ کے کہندی اے بابلا میرا تے ویر بھی کوئی نہیں، بابلا ہور کون ہے، میری ماں بھی کوئی نہیں، ابا جی تسی تنہا ہو، جنگاں تے جاندے ہو میرے وال آوندے ہو، واپس آوندے ہو میرے وال آوندے ہو، ابا جی مینوں پیار کون دے گا؟ میاں صاحب نے دا رنگ کیویں بیان فرمایا؟ آپ فرماندے نے باپ جاویں سروں سایہ اٹھ گا، باپ جاویں سروں سایہ اٹھ گا، تیریر مر کنڈ خالی باپ جاوے سرو ننگا ہووے، ویر مر کنڈ خالی، ماوا جان محمد بخشا تے کون کرے اے رکھوالی، ماوا جان محمد بخشا تے کون کرے رکھوالی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جڑے ویلے تی دے آنسو گرے عرض کیتی ابا جی اجے تے ماں دا دکھ نہیں مٹیا، اجے تے ماں دی جدائی او نہیں مٹی، ابا جی تسی بھی چلے ہو۔ حضور نے فرمایا بیٹی ارا ہو ذرا، جدو سیدہ آگاہ ہوئیاں حضور مسکرا کے فرمایا بیٹی تین میں جنتی عورتاں دا سردار نہ بنا جا، دیکھو انعام کیسا ہے، تانوں میں جنتی عورتاں دا سردار نہ بنا جاواں۔ حدیث سماعت فرماؤ، حضور نے فرمایا صحابہ جی آقا، فرمایا جدو جنت طلب کرو تے وسیلے علی منگیا کرو۔ صحابہ نے عرض کی تھی آقا بہشت دے دروازے تے دسے نے تساں، جنتا دے نام بھی تساں دسے نے، اے کوئی وکھرا بہشت والا دروازہ ہے جڑا آکھیا جی جنت منگو تے وسیلے والی منگو؟ آپ نے فرمایا ہاں۔ عرض کی تھی آقا اس وسیلے والی جنت کی ہوئے گا؟ حضور نے فرمایا میں علی زہرا حسن تے حسین۔ جی جی جی، فرمایا اس جنت کون ہوئے گا؟ میں علی زہرا حسن۔ فرمایا جنت منگنی ہے تے وسیلے والی منگیا کرو۔ میری سرکار فرمایا لوکی کہندے نے نبی مختار نہیں، نبی نے پوچھا کوئی نہیں، نبی نے پوچھا بھی نہیں۔ فرمایا جاتی ہے کہ یاد کریں گی جدو حضور فرمایا میں تینوں جنتی عورتاں دا سردار نہ بنا جاواں، نبی واسطے جنت دا بوہا کھلنا ہے، ایویں ہی ہے۔ علی نے ٹکٹاں تقسیم کرنیاں نے، حسن حسین جنتی نوجواناں دے سردار نے تے سیدہ پاک جنتی عورتاں دی سردار ہے۔ ہن جنت تے قبضہ تے انہاں پنجاں دا ہے تے تساں کیڑی لینی ہے؟ جنت تے قبضہ تے انہاں پنجاں دا ہے تے تسی انہاں نوں چھڈ کے کیڑی لو گے؟ لب جائے گی نہیں۔ ایمینی شہر نے آکھیا بیٹے شہید باپ نبی، ڈاکٹر جی بیٹے شہید باپ نبی اور آپ سیدہ بیٹے
نبی اور یا بے سیدہ جنت دی حکمران تے مختار فاطمہ جنت دی حکمران تے مختار فاطمہ جنت دی حکمران تے مختار فاطمہ میری سرکار نے فرمایا بیٹی میں تانوں جنتی عورتاں دا حضور مسکرا پئیاں حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پوچھا حضور دے جان تو بعد عائشہ اے ہن تو ہسی بھی ہے تے روئی بھی ہے گل تے دس پہلے تے ادوں ہی پوچھا آپ نے فرمایا میرے تے ابے دے درمیان ایک راز ہے میرے تے ابے دے درمیان ایک راز ہے میرے بابل نے حکم کیتا کہ میرے جان تو بعد دسی ایک دن سیدہ عائشہ صدیقہ بڑیاں ناز وچ بیٹھی سن فرمایا سیدہ دسو تے صحیح بابل نے تانوں کی آکھیا سی تسی روندے روندے مسکرا پے سو کی آکھیا سی آپ نے فرمایا روئی ساں ابے دے جان دی وجہ تو کہ ابا جی تسی چلے ہو ہے نا یہ تے کوئی تابعہ دار پتر ہوئے تھی ہوئے تے انہوں پتہ ہوندا کہ چلیا کون ہے ساڈے کولوں ہاں جی ہے نا تے نافرمان بیٹا ہوئے بیٹی ہوئے او کدوں اس گل دا سروکار ہوندا ہے انہاں نوں سیدہ فرماندیاں نے میرے ابا جی دے پردہ کر جان تو بعد پھر میرے کو حضرت عائشہ صدیقہ نے پوچھا کہ تسی روئیاں کیوں تے ہسیاں کیوں فرمایا روئی تے ابے دی جدائی تو تے جدو بابل نے کہا نا میں جنتی عورتاں دا سردار نہ بنا جاواں تے پھر میں مسکرا پئی پھر میں مسکرا پئی میرے مسکران دا انداز سی کہ جدو میرے والد گرامی نے مینوں سند عطا کیتی پھر نبی دا قبضہ کس طرح دا نبی پاک دا قبضہ کس طرح دا میں کسی چیز دا مالک ہی نہیں تے میں انہوں ویچ سکنا میں کسی دے نام منتقل انہوں کر سکنا ڈاکٹر صاحب نہیں منتقل ہو سکتی جب تک میرے کو دا پروف نہ ہوئے جب تک میرے کو دے کر مالکانہ حقوق نہ ہوئے میں انہوں ویچ نہیں سکتا کملی والیا صدقے جاواں ادھر کہن دے حسن حسین جنتی نوجوانہ دا سردار ہے اگر حسن حسین نانے دے کندیاں تے بہن او جنتی نوجوانہ دے سردار بن جاندے نے تے جس کندے دے اتے پھر آپ محمد بیٹھ جے پھر صدیق کنا دا سردار بنے گا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کندیاں تے حضور بیٹھے نے کہ نہیں بیٹھے بولو حضور بیٹھے نے کہ نہیں جی دو ترے بہ جان تے جنتی نوجوانہ دے سردار بنن تے جنہ دے کندیاں دے اتے سبحان اللہ نبی آپ بیٹھ جائے پھر انہوں دی شان کنی کی ہوئے گی تو حضرات محترم میں عرض کرنا جڑے ویلے تاجدار بتا صلی اللہ علیہ وسلم دے وصال دا وقت قریب آیا حضرت عائشہ صدیقہ فرماندی نے لوگو میں بڑی خاتون عزت والیاں شان والیاں میں برکت والی خاتون آیا آخری وقت دے اندر چولی میری ہے سر محمد عربی دائے میری چولی وچ کملی والے نے وصال فرمایا ہے حضرت عائشہ خود روایت کر دیاں نے حضور دے کول پانی پیا ہویا ہے اس پانی میں سرکار نالے ہاتھ ڈوب دینے نالے ڈوب کے متھے تے لاندے نے حضور نو سر درد بخار دی شدت سرکار دعا کی کر دینے سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی انک انت التواب الرحیم میرے کملی والے بار بار پڑھ دینے سبحانک اللہم و بحمدک یا اللہ تیری تعریف ہے تو حمدہ دے لے کے اگے کی کہتے ہیں اللہ
اغفر لی. علامہ شیخ عبداللہ کو محدث دہلوی نے جب تیجی بار حضور نے کیا نا اما عائشہ صدیقہ عرض کر دی حضور جی آنکھوں تے پوچھ لاں کوئی گل. حضور نے فرمایا عائشہ کی پوچھنے؟ عرض کیتی آقا پہلی تے یہ گل دسو گناہ ذمے کیڑے جے جدا بار بار ترلا مارن رہے ہو؟ معاف کر دے معاف کر دے. جاگو جاگو ہے میرے دوستو، پھلوں کی دیہات دے وچ رہنے والے ہو، دور دور تو ہونے والے ہو. ماں نے سوال حل کر دیتا کہ کوئی پلیکھے چ نہ رہے، کوئی اولے چ نہ رہے. ماں داغ دے نینا والے کیڑے گناہ ذمے جے جڑے منگن ڈے ہو معافی؟ معاف کر دے معاف کر دے معاف کر دے. فرمایا عائشہ میرے ذمے تے کوئی گناہ نہیں کیونکہ نبی ہوندا ہی معصوم ہے، میرے تے ذمے گناہ ہی کوئی نہیں. جے 12 امام معصوم نے تے 12 امام نبی دے پیچھے ہی بنے نے، تے جے او معصوم نے تے یہ تے پھر ساریاں تو ود کے معصوم ہے. غور کرو نا. ہاں ذرا امام جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے عرض کیتی آقا جڑی بار بار کرے اللہم اغفر لی، یا اللہ میں نو بخش دے، یا اللہ. بولو بولو کی ہو گیا جو؟ میری سرکار نے فرمایا ایسا گل کو جو ہو رہے سکرات موت بڑے سخت نے. جدو موت دا وقت آندا ہے موت دیاں حالتاں سکرات موت سختی بڑی ہوندی ہے. فرمایا میں امت نو دسنا پیا جدو موت دا ویلا آ جائے میری اس حدیث تے عمل کر لیا جے معافی ادوں ہی مل جاوے گی. معافی ادو بھی مل جاوے گی لیکن شرط وے معافی مانگ لینا. معافی ہوں تو دور ہی انجدا آ گیا ہے اتوں اوتھے جان دا کوئی پتہ نہیں. ناراض ہو گئے ہو بولو تو نہیں کیا اتوں اوتھے جان دا. ہوں اس حدیث تے ڈاکٹر اعظم صاحب ڈاکٹر شاہ صاحب اس حدیث تے ہوں عمل کرن دا وقت آ گیا ہے کہ جتھے میرے مدنی مائی نے فرمایا گھروں نکلو تے توبہ کر لیا کرو. پتہ نہیں تو آخری سفر ہے گھرے تساں گھر آنا کہ نہیں آنا تے فرمایا توبہ کر لیا کرو معافی مانگ لیا کرو. ایمانداری نہ دسو جدو میری سرکار دی روح پرواز ہون لگی تے جبریل گلی پہ گیا آقا آقا آقا. آپ نے فرمایا کی گل ہے؟ فرمایا میرے مالک نو آخ میری امت دی توبہ قبول کر لے. حکم ہویا 3 سال مرن تو پہلو جڑا توبہ کر لے گا میں قبول کر لوں گا. کملی والے عرض کیتی مولا میری امت نو کتنے پتہ 3 مہینیاں دا تے تو 3 مہینیاں دی گل کرن دیا 3 سالاں دی گل کرن دیا 3 گھڑیاں دا میری امت نو نہیں پتہ کہ موت آنی ہے کیڑے ویلے آنی ہے. تے پھر حکم ہویا محبوبہ تیرے وسیلے نال مرن تو 1 سیکنڈ بھی پہلو اگر توبہ کر گیا اسی توبہ اودی بھی قبول کر لواں گے. اللہ اعلیٰ حضرت نے دے نقشہ اپنی بولی بیان کیتا ہے. آپ فرماتے ہیں نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریباں سے، نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریباں سے، نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریباں سے، خدا بندوں کا حامی ہے نبی امت کا والی ہے. خدا بندوں کا حامی ہے نبی امت کا والی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں امت دی بہتری کرنا وا پیا. ہن حضور علیہ الصلوۃ والسلام دی روح طیب اس وجود پاک وچوں جدو پرواز ہوئی حضرت عمر فاروق نے تلوار میان چو کڈ لئی. آخیا کون کہے گا محمد جڑا کہے نا مردہ ہو گیا یا فوت ہو گئے نے میں وہی گردن لا دیاں گا. حضرت ابو بکر آئے اور فرمان لگے انج نہیں کریدا. ہاں وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات
او قتل انقلبتم علی اعقابکم. حضرت ابو بکر نے جدو ایت پڑھی نا کہ اے صاحب پیچھے بھی بولو بولو اے صاحب پیچھے بھی میرے پیرے باہو نے نا وہ دا نقشہ کیویں بیان فرمایا. آپ فرماتے نے جوں دے کی جان اے سار مویا دی تے سو جانے جو مردہ قبرہ دے وچ اننا پانی اوتھے خرچ لڑیندا کھردا ہو ایک وچھوڑا ماں پیو پائیاں دوجا عذاب قبر دا ہو بخشے ہوئیو او جاسن میرا کامل باہو جیڑا رب اگے سر تردا ہو. حضرات محترم اگر ایڈے سونے آقا نو وقت نال جانا پیا ہے اسی پھر کون بولو اسی پھر سانو تیاری نہیں چاہیے. حضرت سیدنا عیسیٰ علیہ السلام ہن میں واز کیتا ہن تبلیغ کر لگا. حضرت عیسیٰ علیہ السلام جان پہ اگے ایک اونٹ بڑا مستے آ اٹھن دا پالی نیڑے ہو کے نا نبی سونا ہوندا ہے آرام نہ کہندا ہے اللہ دے بندے نیڑے نا آویں تو سونا بنا میرا اونٹ مستے ہے. اے ایویں گل پیندا بندیاں دے. آپ نے فرمایا مینوں کچھ نہیں کہن لگا. انہیں پھر ادرائے شفقت پھر اگاں ہو کے آکھیا. آپ نے فرمایا پھر جو میں کہا مینوں کچھ نہیں کہن لگا. وہ کہن لگا جی اونٹ مستے ہے مردہ ہی نہیں. آپ فرمان لگے ہون تے دے نو. جدو اونٹ نے پاب چکی نا انج کر کے اکھ پیغمبر دے چہرے تے لگی تے تون تھلے سڑ دیتی اونٹ نے. نیڑے ہو کے نا نبی نے وہ کان وچ فرمایا بڑا ناچنا ہے بڑا ٹپنا ہے تینوں مرنا یاد نہیں. بڑا ناچنا ہے بڑا ٹپنا ہے تینوں مرنا کدی تساں بھی مرنا یاد کیتا ہے. میری تواڈی روحانی اماں حضرت سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہ نے عرض کی تھی یا رسول اللہ ایک آدمی جہاد تے بھی نہ جاوے ہاتھ وچ تلوار بھی نہ پھڑے کفر دے مقابلے چ نہ جاوے قطرہ خون دا بھی نہ بہاوے لڑے بھی کسے نال نہ وہ دا دل کردہ وے میں درجہ شہادت لے لاں کملی والے کیویں لبے گا. میری سرکار دی حدیث ہے سرکار فرمایا عائشہ جڑا 20 واری موت نو یاد کرے یاد کردیاں اگر دی موت آ گئی قیامت نو شہیداں دی صف وچ کھڑا ہو جاوے. یقین دہانی نال عرض کرنا ساڈے ایک بزرگ سن جدوں میں انہاں نوں ملنا انہاں کہنا یار میرا قبر چ کی ہوئے گا. جدوں مینوں ملنا تے یہی کہنا حافظ جی میرا حافظ تمیز صاحب مینوں انہاں پوچھنا قبر چ کی ہوئے گا. میں ایک دن لاڈ نال کہا بابا جی میں جدوں دا بچپن سنبھلیا ہے تانوں میں تہجد پڑھدیاں ویکھیا ہے تھوڑی میں کدی تہجد قضا ہوندی نہیں ویکھی تے تسی قبر دے رولے چ کادے لئی پئے ہو تانوں کی پوچھنا ہے قبر نے. مینوں کہندے نے پکی گل ہے میں پکی گل ہے جنازہ پڑھائے گا میرا. میں کہا جی میں مسافر آدمی ہوں میں گھرے رلنا کہ نہیں رلنا. یقین جانا جدو انہاں دی موت دا وقت آیا ہس کے کہن لگے پھر یارانہ کادا ہویا جی جنازہ نہ پڑھائے گا تے اور جدو وقت آیا سی ساتھ لینا. یقین جانو میں جلسے تے کھاریاں دے علاقے چ 2 دن دا جلسہ سی. دن دا ہو گیا تو رات ملتوی ہو گئی. میں واپس آیا میں اپنے عزیز نو پوچھا ہاں بھائی کتوں آیا. اس آخیا جی بزرگ جڑے نے نا وہ رات دے پراؤنے نے کم مک جانا وڈے دن چڑھیا تے جناب آ گیا آرڈر ہیں. ویکھو ہن میں صف وچ کھلوتا تے ساڈے پنڈ دے استاد سن مولانا میں آخیا جنازہ تے نہیں پڑھانا. اس بزرگ نے وہ بیٹے نے مینوں پھڑ کے نا تے انج پھڑ کے تے کہنے لگا گل سن بھائی والد گرامی نے مرن تو پہلے مینوں حکم 3 دن فرماندے رہے میں مراں تے میرا جنازہ حافظ مشتاق پڑھاوے. میں آخیا بھی بزرگ کھڑے نے انہیں پڑھانا. انہیں آخیا جی وصیت ہے بزرگاں دی. جنازہ پڑھیا
واللہ باللہ رب دے گھر بیٹھا تیجے دن رات نو خواب وچ مل کے تے فرماندے نے او یار گل تے بابا سچی ہو گئی آ. میں ہے جی کیویں؟ کہ تو ہی جو آکھیا سی کچھ نہیں ہونا کچھ نہیں ہونا کچھ نہیں ہونا تے میں ہے گیا وا بس کچھ بھی نہیں ہویا کچھ بھی میں کہ قبر وچ گیا وا حدیثہ تے نشتہ گل ہے میں قبر وچ گیا وا کچھ بھی نہیں ہویا. انہاں آکھیا نبی دا نوکر آ نبی دا غلام آ گیا ہے نبی دا غلام آ گیا ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا میرے امتیو اگر موت نو یاد رکھو گے اگر موت نو عیسیٰ علیہ السلام نے فرمایا تو بڑا نچدا پھرنا تینوں مرنا یاد نہیں. ایمانداری نے دسو جدو غم لگدا بندہ نیواں نہیں ہو جاندا تو جدو موت دا غم لگے موت دا غم لگے لگدا کسے کسے نہیں ہے. دعا کرو کہ موت دا غم لگ جائے. اے بڑا بڑا وظیفہ جے کیونکہ جی موت دا غم لگ گیا تو گناہ نہیں ہونا گناہ تو ہونا ہی کو نہیں کیونکہ موت دا جو لگ گیا کام موت آ گئی سر تے. میاں صاحب نے فرمایا جیونا جیونا سب جگ آنکھیں موت کھڑی سر اتے اے جونا جونا سب جگ آنکھیں موت کھڑی سر اتے تیرے جے لکھ حسین وہ سجنا خاک اندر رل ستے. مسلمانوں مرنا تے ہے نا بولو مرنا تے ہے وے. غازی لمدین دی ماں رو پئی اے غازی عامر عبد الرحمان چیمے دی ماں رو پئی بے پترا تیری جائیداد اماں میری جائیداد کوئی نہیں میریاں بھیناں نو دے چھڑیا دے اماں میری اے جائیداد نہیں. جدو پتر جوان دی لاش آئی ماں تھلے کھلو کے کہندی مینوں اج پتہ لگا تیری جائیداد محمد دا عشق تیری جائیداد محمد دا عشق سی. او جڑا محمد تو واری ہو جائے قربان ہو جائے. غازی لمدین نے کیا ماں نہ رو ماں اج کیوں رونی ہے قیامت نو جدو زارا پاک اصغر دے کپڑے خون آلود لے کے جائے گی جدو عباس دے کٹے ہوئے بازو لے کے جائے گی جدو اکبر دی جوانی تے قاسم دی جوانی جدو عباس دے کٹے ہوئے بازو لے کے جائے گی تو بھی دوڑ کے جا کے سیدہ دے پیر پھڑ لویں تے پیر پھڑ کے آکھی قبلہ مائی صاحبہ مخدومہ ایک میرا پتر بھی نال رکھ لے تیرے ابے دی عظمت تو قربان ہویا. اما اس ویلے تیرے اتھرواں دا مل پہ جائے گا. میری ملت دے نوجوانوں چوکاں وچ کھلون دا نا جوانی نہیں کسے دی تی بہن نو اکھاں پھاڑ کے ویکھن دا نا جوانی نہیں کسے دا حق تلف کرن دا نا جوانی نہیں کسے ماڑے بندے نو بڑکا مارن دا نا جوانی نہیں جے. اگر جوانی دا مل پانا چاہندے ہو غازی لمدین دی قبر اج بھی پکار کے کہہ رہی ہے میری ملت دے نوجوانوں محمد تو قربان ہو کہ مرن دی جانچ سکھ لو تسی مر کے بھی نہیں مرن لگے چرچا فرشاں تے بھی ہوئے گا چرچا عرشاں تے. حضرات محترم موت نو یاد رکھو موت نو بولو بولو موت نو جدو تسی موت نو یاد رکھو گے گناہ دی طرف انسان رغبت نہیں کر سکے گا. موت جدو یاد رہے گی اور پھر موت نو یاد کر دیاں اگر موت آ گئی پھر قیامت نو شہیداں دی صف وچ کھڑے ہو جاؤ گے جڑے ویلے سرکار پردہ فرما گے. ہن سن نبی دے پردہ کرن تو بعد ڈاکٹر صاحب ایک روایت چاہندا ہے کہ 300 صحابہ کتنے بولو 300 صحابہ دماغی کھو گئے. حضور دے پردہ کاری صاحب علامہ مرید صاحب پردہ کرن تو بعد 300 صحابہ دماغی کھو گئے.
حضرت عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں پہلا شخص ہاں مصطفیٰ دے وصال تو بعد دل دا دورہ میرے تو شروع ہویا، دل دا دورہ میرے تو شروع ہویا۔ خیال آ گیا ایک صحابی مسجد نبوی چ گئے تے کہندے نے ایک صحابی نا تھم نو جفا پا مارے تے چیخا مارے، کدی ممبر نو جفا مارے تے چیخا مارے، آکھے تو چنگا نہیں سا تیرے تے یار بہندا سی، تو تھما تو چنگا نہیں سا تیرے نال کدی یار ٹولا کے بہندا سی۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے وصال محبوب تو بعد جڑے ویلے میرے خلافت دا دور آیا، حضرت بلال حبشی نے اٹھ کے حضرت ابو بکر نو کیا مینوں چھٹی دے دیو یا حلب میں شام چلا جاواں۔ ابو بکر چپ ہو گئے، دوجی واری پھر بلال نے آکھیا، پھر ابو بکر چپ ہو گئے، تیجی واری آکھیا۔ بلال بڑے ادب نال عرض کردے نے حضور اس واسطے مول لیا سی کہ گروی کر کے مینوں رکھ لو۔ حضرت ابو بکر دی اکھاں وچوں آنسو آ گئے، فرمایا نا نا میں گروی کر کے تینوں نہیں رکھیا، ہن میرا دل کردا جدو حضور کولو دل ادریا محمد دے مؤذن نو ویکھ لواں کراں۔ جدو نبی کریم علیہ الصلوۃ والسلام تو دل اداس ہویا، طبقات کبرا چاہندا ایک دن ابو بکر اچانک مسجد نبوی وچ بیٹھے ہوئے نے، حضور دے ہجر نے تنگ کیتا، حضور دی جدائی نے تنگ کیتا، آپ فرماندے نے جتی پانی بھی یاد نہ رہی، دوڑ کے بننے آ گئے، جتھے شام نو راہ جاندا سی اوتھے جا کے کھلو گئے۔ لوکاں نے آکھیا پتہ نہیں ابو بکر کدھر گیا ہے، پیچھے گئے تے ویکھیا ابو بکر کھلوتے ہوئے نے تے اونچی اونچی آوازاں دیندے نے محبوبہ کدوں آئے گا، محبوبہ کدوں تشریف لے آؤ گے۔ حضرت ابو بکر پہ کر دینے، لوکاں نے جا کے پھڑیا، فرمایا صدیق کی کر رہے سو؟ فرمایا نبی دا ہجر اتنا غلبہ کر گیا مینوں پتہ ہی نہیں کہ محبوب حجرے وچ آرام پیا کردا، حضور دی جدائی نے اتنا غلبہ کیتا ہے مینوں پتہ ہی نہیں کہ حضور حجرے وچ۔ بلال نکیاں نکیاں بالاں نو پوچھدے نے تساں میرا محبوب نہیں ویکھیا، نکیاں نکیاں بالاں نو پوچھدے نے تساں میرا محبوب۔ سنو سنو حضرت میمونہ دا پانجا سکا پانجا جدا نام عبداللہ ہے، آپ ایک دن جا کے ماں دا بوا کھڑکایا، خالہ لگ دی ہی سکی، کہن لگے خالہ جی حضور نو باہر کلو، میں ملن آیا ہوا یا دروازہ کھولو میں اندر آ جاواں۔ ماں نے دروازہ کھولیا، بھی عبداللہ کیویں آیا ہے؟ حضور نو ملن آیا۔ پترا حضور تے پردہ کر گئے نے، اماں جی کون کہندا حضور تے اندر نے؟ اینا ہجر غلبہ ہے، حضور تے اندر نے، حضور نو باہر لے آؤ، میں ملن واسطے آیا۔ آپ فرماندے نے اکھاں وچوں چم چم آنسو نے، میں اندر گئی جا کے شیشہ لے آندا، جس شیشے وچ حضور چہرہ اپنا ویکھدے سن، او میں شیشہ دتا، آکھیا لے حضور تے پردہ کر گئے نے، حضور دی نشانی ویکھ لے۔ صحابی فرماندے نے قسم رب ذوالجلال دی، جدوں میں شیشہ سامنے کیتا چاہیدا سی میری شیشے وچ شکل نظر آؤندی، میری پراں ہو گئی محمد دی صورت نظر آ، میری شکل پراں ہو گئی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی صورت نظر آ گئی، پتہ لگا عشق سچا ہوئے، محبت سچی ہوئے۔ حضرت ابو بکر فرماندے نے مدینے دی گلی ہے، میں جانا پیا، وصال محبوب تو بعد ابو بکر چھم چھم روندے نے پہ۔ کسی بندے نے پوچھے حضور کمال والی گل ہے تسی روندے ہو پہ، کیوں؟ امیراں دا یہ حالت غریباں دا کی بنے گا؟ آپ نے عربی دا شعر پڑھ کے فرمایا میں اس واسطے نہیں روندا۔ حضور تسی کیوں روندے ہو؟ آپ نے فرمایا فکیف الحیات لفقد الحبیب وزین المعاشر فی المشہدی۔ آپ نے فرمایا میں اس واسطے رونا، یہ نہیں کہ اولاد دے غم چ رونا، فکیف الحیات کیویں میں زندہ رواں، لفقد الحبیب میریاں اکھاں تو محبوب اوجل ہو گیا، میریاں اکھاں تو محبوب اوجل ہو گیا ہے۔ وزین المعاشر فی المشہدی جدے نال سارے جان دیاں زینتاں سن او تے سونا قبر چ ٹر گیا۔ پھر ابو بکر دا بھی عقیدہ ویکھو، جد دنیا تو جان دا ویلا کہ یا علی غسل کفن دے کے جنازہ پڑھا کے
حجرے رسول دے سامنے منجی لے جانا، جے یار دا بوا کھل گیا تے اندر تر دینا، نہ کھلا تے پھر جنت البقیع وچ بڑی جگہ مینوں اوتھے دفن کر۔ مسلمانوں کڈا وڈا ابو بکر دا ایمان تے عقیدہ سی۔ پھر جدو گئے پھر بوا کھل گیا، حکم آئی یار نو یار کو لے وہ، میں اڈیکنا پیا۔ حضرات محترم وصال محبوب مینوں تے تانوں سبق دیندا ہے کہ اے مسلمانوں، موت مٹ جان دا نام نہیں، موت مر جان دا نام نہیں، موت ختم ہو جان دا نام نہیں۔ فرمایا موت ایک پل کراس کر کے یار یار نو مل پوے، یار یار نو ایمان ہے تے نبی دیاں گلاں نے میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دے بوے تے ایک چوڑی جھاڑو دیندی سی، اور رشتہ داراں دے گئی دی اوتھے مر گئی، انہاں پھڑ کے دفن کیتا۔ عصر دی نماز میاں صاحب پڑھ کے مراقبے بیٹھے تے آپ انجے ہی آکھی ہن آکھیا نہیں کم بن گئے، آکھیا نہیں کم بن گئے۔ اور دوجے تریجے دیڑے خادم نے پوچھا حضور کنوں کہن دے سو آکھیاں کم بن گئی؟ فرمایا چوڑی نہیں سی ہوندی جڑی جھاڑو دیندی سی؟ جی سرکار فرمایا ساکاں تے مر گئی ہے، انہوں قبر چ لے گئے نے دفن کیتا نے تے قبر چ نکیران آئے نے تے وہ کہن ڈی میں میاں صاحب دی چوڑیاں تے میں کہن ڈیا آکھیا پھر ہن کم بن گئی، ہن کیڑی گل؟ ہاں جی آکھیا کم بن گئے۔ اے نوکراں دا حال ہے تے پھر مصطفیٰ دا کی مقام ہوے گا؟ یہ تے غلاماں دا حال ہے۔ اور میرے مرشد کامل عارفاں دے سلطان نے فرمایا ارادے نال میرے دروازے تے آنا تے بڑی گل ہے نا، بھلیا چکیا بھی اگر باہو دی جو وچ کو لنگ گیا تے قیامت نو میں او دی بھی سفارش کر چھڑاں گا، قیامت نو میں او دی بھی سفارش کر چھڑاں گا۔ مجدد پاک نے فرمایا ابتدا تو لے کے انتہا تک، اول تو لے کے آخر تک جتنے میرے مرید نے اللہ کریم نے میرے مشاہدہ کرا دیتا ہے۔ اے نوشو پاک سرکار، میں ایک خادم دی گل تے میری سرکار نے فرمایا ہر امتی دا نامہ اعمال سوموار تے جمعرات نو میرے گھر آوندا ہے۔ تے فرمایا جدوں امتی دا نامہ اعمال سونا ہوندا ہے نا، کدھر درود ہوندا ہے، کدھر قرآن ہوندا ہے، کدھر صدقہ ہوندا ہے، کدھر خیرات ہوندا ہے، کدھر تہجد ہوندی ہے، کدھر نوافل پڑھدا ہوندا ہے، کتے اللہ اللہ کردا ہوندا ہے۔ تے فرمایا میں محمد دی روح قبر وچ بھی اس امتی واسطے دعا کر دی ہے۔ تے فرمایا جدوں مندے ویکھنا تے پھر بھی میں ہی کہنا رب حب لی امتی، رب حب لی امتی، یا اللہ میری امت نو معاف کر دے، یا اللہ میری امت نو۔ اج میں تہاڈا ترلا ماراں گا دوستو، مر تے جانا ہی ہے، اونج بھی جانا ہی ہے۔ اجازت ہوے تے آخری شعر تے اکتفا کر دیاں۔ اللہ اللہ کوئی میٹھا میٹھا پانی ہے جتنا نام مدنی دے، اے انج بھی تے جانی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا غلام بن کے جا، اج دل نال عید کر یا اللہ 5 وقت نماز دی توفیق عطا فرما، یا اللہ جڑے دیہاڑے روزے رہ گئے نے ادب دے نال رمضان گزارن دی توفیق عطا فرما۔ حضرات اج دل نال عید کرو یا اللہ رمضان پاک دیاں ساتاں دا صدقہ سانو 5 وقت دا سچا اور پکا نمازی بنا، یا اللہ سانو موت دا خوف نصیب فرما، یا اللہ موت دی تیاری دی توفیق عطا فرما، یا اللہ قبر دیاں منزلاں جناب غلام حیدر شیخ صاحب اللہ کریم انہاں دی بھی بخشش فرمائے، اور ملت اسلامیہ دے جتنے بھی خوش عقیدہ مرد و زن دنیا تو فوت ہوئے نے اللہ انہاں دی بھی بخشش فرمائے۔ اللہ مینوں تے توانوں عمل دی توفیق دے وے، وما علیہ الا البلاغ المبین۔ اے میری آواز دے اندر آڈیو اور سی ڈی میرے رفیق سفر کل موجود ہے، خرید کے ایمانہ نو تازہ فرماؤ۔ سلام